اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللهم صل على سيدنا۔ جی السلام علیکم، جی آیاں نوں پنجابی تبصرے دے وچ۔ تے اج اسیں جا رہے آں پینسلوینیا، اوتھے دربار شریف اے۔ تہانوں انشاءاللہ دربار شریف وکھانے آں، اور جیہڑے اوتھے راہ چ کوئی سین آئے، اوہ وی وکھاواں گے۔ اج ساڈے نال دوست موجود نیں سارے، بھائی خرم اے، بلال اے، بھائی نسیم دے بچے نیں، ایہناں نوں وی وکھانے آں، فرسٹ ٹائم جا رہے نیں۔ نال ساڈے نال چوہدری مدثر اے گجرات شریف توں، اوہناں نوں وی لے کے چلے آں۔ اوتھے انشاءاللہ ختم آکھاں گے، لنگر شنگر ہووے گا، نالے نماز پڑھاں گے، کوئی فاتحہ پڑھاں گے، اور تہانوں دساں گے کہ پاکستان دے جیہڑے دربار نیں اوہناں وچ اور امریکہ دے دربار چ کی فرق اے۔ کیونکہ ایتھے کوئی بھائی آئے نیں تے اوہناں نے ویڈیو بنائی اے اگے، اوہ پتہ نئیں کی بکواس کردے رہے نیں، حالانکہ اسیں اوتھے اسیں تے کوئی چیز ایسی نئیں سنی۔ اوس واسطے اسیں جا رہے آں کہ اسیں جا کے ویکھیے کیا ایتھے وی کوئی پاکستان والا کم ہوندا اے یا نئیں ہوندا۔ اوہ فیر انشاءاللہ اوتھے پہنچ کے اسیں تہانوں وکھاواں گے۔ نالے جو وی اوتھے سسٹم چل رہیا اے، جس طرح چل رہیا، اوہ سارا انشاءاللہ تہانوں وکھاواں گے۔ مکدی مکدی مک چلی، جند مکدی مکدی مک چلی، اجے مکیاں یار جدائیاں نئیں، اجے مکیاں یار جدائیاں نئیں، بیٹھے۔ لو جی، اسیں ہن انشاءاللہ فلاڈلفیا دے نزدیک آ گئے آں، کیونکہ مولانا نے جیہڑی ڈائریکشن کڈھی، اوہ میرا خیال اے بابا جی جدوں حیات سی نا، اوہ جتھے رہندے رہے نیں، اوتھے دی کڈھ لئی اے۔ کیونکہ دوجی ڈائریکشن جیہڑی ساڈے کول نکل رہی اے، اوہ ایتھوں وی اگے گھنٹہ جانا پینا اے۔ اسے بہانے تہانوں فلاڈلفیا وکھانے آں، فلاڈلفیا ویکھو، تے فیر اگے تہانوں چل کے وکھانے آں کہ اگے کی اے۔ سيدنا ومولانا محمد۔ جے چنگیاں دی منظوری اے، جے چنگیاں دی منظوری اے، دسو مندڑیاں دا تھاں کیہڑا اے، دسو مندڑیاں دا تھاں کیہڑا اے۔ اساں مندڑے ہاں پر ہاں تیرے، اساں مندڑے ہاں پر ہاں تیرے، اساں ہور کسے سنگ لایا نئیں۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ خوباں تو جان جاناں، تو شاہ خوباں تو جان جاناں، تو شاہ خوباں تو جان جاناں، ہے چہرہ ام الکتاب تیرا۔ تو شاہ خوباں تو جان جاناں، ہے چہرہ ام الکتاب تیرا۔ تو شاہ خوباں تو جان جاناں، ہے چہرہ ام الکتاب تیرا۔ بن سکی ہے، نہ بن سکے گا، نہ بن سکی ہے، نہ بن سکے گا مثال تیری، جواب تیرا نہ بن سکی ہے، نہ بن سکے گا مثال تیری، جواب تیرا۔ بابا محمد رحیم، بابا محی الدین صاحب 70 دی دہائی چ امریکہ چ آئے نیں تے ایہہ پہلوں سن سری لنکا چ، تے ایتھے کوئی گورے گئے نیں، مطلب اوہناں نوں پسند آ گئے نیں بابا جی دی گلاں، تبلیغ وغیرہ، جو ایہناں توحید دا پیغام سی اور سارا جیہڑیاں گلاں کردے سن، اور بہت جتنے اوہناں نے کوئسچن سن، اسپیشلی یہودیاں دے تورات دے وچوں یا بائبل دے وچوں عیسائیاں دے، اوہناں نے بابا جی نوں جس وقت گلاں سنیاں تے بڑے متاثر ہوئے نیں تے اوہ فیر بابا جی دے مرید ہو گئے سن۔ فیر اوہناں نے ایہناں نوں اپلائی کر کے ایتھے امریکہ لے آئے نیں۔ فیر ایتھے ایہناں فلاڈلفیا چ رہندے رہے نیں، گھر سی ایہناں دا، اوتھے پچھے مسجد بنائی نیں۔ تے فیر جس بابا جی دا دنیا وچ ایتھوں کوچ کیتا نیں تے اوہناں نے اوتھے پرے فیلوشپ بندی اے، ایتھوں کم سے کم کوئی گھنٹے دی ڈرائیو بندی اے جتھے مسجد سی۔ اوتھے ہن بابا جی دا جیہڑا مزار اے اوہ 800 کنال تے جگہ اے۔ 400 جیہڑی اے اوہ مزار تے مسجد تے قبرستان تے اس طرح رہائش رکھی تے 400 تے کھیتی باڑی ہوندی پئی اے اوتھے پینسلوینیا دے وچ۔ تے بابا جی نال مطلب اوہناں دے کافی جتنے 300 تے قبراں اوتھے موجود نیں بابا جی دی قبر توں علاوہ، جیہڑا اوتھے قبرستان اے نال ای۔ تے اور ایہدے چ سارے جیہڑے امریکن گورے سن یا عیسائی تے یہودی زیادہ تر سن، جنہاں دے بہت سارے سوال سن، بابا جی نے اوہناں نوں صحیح جواب دتا اے تے اوہ آ گئے نیں۔ کتاب تیرا۔ خدا کی عزت نے ڈال رکھے ہیں تجھ پہ 70,000 پردے۔ خدا کی عزت نے ڈال رکھے ہیں تجھ پہ 70,000 پردے، جہاں میں بن جاتے طور لاکھوں، جہاں میں بن جاتے طور لاکھوں، جو اک بھی اٹھتا حجاب تیرا، جہاں میں بن جاتے طور لاکھوں، جو اک بھی اٹھتا حجاب تیرا۔ تو شاہ خوباں، تو جان جاناں، ہے چہرہ ام الکتاب تیرا۔ ہے تو بھی صائم عجیب انسان کہ خوف محشر سے ہے ہراساں۔ ہے تو بھی صائم عجیب انسان کہ خوف محشر سے ہے ہراساں۔ ارے تو جن کی ہے نعت پڑھتا، ارے تو جن کی ہے نعت پڑھتا، وہی تو لیں گے حساب تیرا۔ ارے تو جن کی ہے نعت پڑھتا، وہی تو لیں گے حساب تیرا۔ نہ بن سکی ہے، نہ بن سکے گا مثال تیری، جواب تیرا۔ تو شاہ خوباں، تو جان جاناں، ہے چہرہ ام الکتاب تیرا۔ زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باجھ محمد دا، علی باجھ محمد دا، کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے، کوئی پیر وکھا مینوں۔ مزار تے اک بابا جی ملے نیں، عبدالرزاق صاحب، جیہڑے بابا جی نوں، بابا محی الدین صاحب نوں ملے سن، جس وقت اوہناں دی عمر 33 سال سی، ایہناں بابا جی دی۔ تے ایہہ ہن ماشاءاللہ 85 سال دے ہو چکے نیں، 52 سال ایہہ بابا جی دے نال تے اوہناں نوں فالو کر رہے نیں۔ تے ایہناں دے جو وی سوال سن پہلوں، ایہہ یہودی سن پہلوں، تے ایہناں دے جو سوال سن عیسیٰ علیہ السلام دے بارے چ یا ہور جیہڑے دنیاوی یا مذہب دے بارے سوال سن، ایہناں نے بابا جی نوں پچھے نیں تے بابا جی نے ایہناں نوں ایکسپلین کیتا اور ایہہ بابا جی دے کافی متاثر ہو کے ایہناں نے اسلام قبول کر لیا سی تے ایہہ اس دور توں لے کے ہن تک ایہہ بابا جی نوں فالو کر رہے نیں، اسلام نوں فالو کر رہے نیں، لیکن بابا جی دی وجہ توں کر رہے نیں۔ جیہڑے ایہناں دے سوال سن، اوہناں نے دسے نیں بابے ہوراں نے۔ تے اگے ایہناں دے تہانوں پورا دیدار وی کراواں گے تے انٹرویو وی کراواں گے اگلے ولاگ چ۔ تے اوہدا فیر تہانوں اسیں پنجابی چ جیہڑا سانوں خلاصہ تہانوں دس دیاں گے، تاکہ تہاڈے واسطے آسانی ہو جائے سمجھن واسطے اوہناں دی گلاں۔ الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. الله أكبر. لا إله إلا الله. الله أكبر. السلام عليكم ورحمة الله. اچی ذات علی دی اے، کائنات علی دی اے، علی جتنی کسے دی، علی جتنی کسے دی، جاگیر وکھا مینوں علی ورگا زمانے تے، کوئی پیر وکھا مینوں۔ علی دل نوں توڑدے نہیں، علی خالی موڑدے نہیں، علی دل نوں توڑدے نہیں، علی خالی موڑدے نہیں، علی جتنا زمانے تے، علی جتنا زمانے تے، کوئی امیر وکھا مینوں علی ورگا زمانے تے، کوئی پیر وکھا مینوں۔ علی باجھ محمد دا، علی باجھ محمد دا، کوئی ویر وکھا مینوں علی ورگا زمانے تے، کوئی پیر وکھا مینوں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين، فذلك الذي يدع اليتيم، ولا يحض على طعام المسكين. فويل للمصلين، الذين هم عن صلاتهم ساهون، الذين هم يراءون ويمنعون. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم. یا رسول اللہ، والسلام علیکم یا حبیب رسول اللہ، والسلام علیک یا حبیب اللہ۔ میرے لب پہ یا محمد تیرا نام آ گیا ہے، میرے لب پہ یا محمد تیرا نام آ گیا ہے۔ أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد، لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود شریف پڑھو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ اللهم صل على سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم، جد الحسن والحسين، مولانا ومولى الثقلين، أبي القاسم سيدنا محمد بن عبد الله، نور من نور الله، نور من نور الله، نور من نور الله۔ يا أيها المشتاقون بنور جماله، صلوا عليه وآله وسلموا تسليما كثيرا كثيرا۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم۔ لو جی، اسیں ایتھے آئے آں، ایتھے بیٹھے رہے آں، وابا سانوں کوئی 4-5 گھنٹے اسیں رہے آں۔ سانوں کوئی ایسی چیز نظر نہیں آئی جیہڑی اسلام دے خلاف ہووے۔ دو ہی بزرگ ایتھے نیں جیہڑے بڑے پرانے بابا جی نال لگے نیں، جنہاں نے اسلام قبول کیتا ہے، اوہ ایتھے آؤندے نیں، ہور تے ایتھے کوئی بندہ نہیں۔ نہ کوئی ایتھے ڈھول واجے نیں، نہ کوئی ایتھے ملنگ نیں۔ اوہ وی اپنا جیہڑا اوہناں دیاں جاباں کردے رہے نیں اچھیاں، اوہناں دے اپنے خرچے نیں۔ اوہ دربار شریف تے کوئی غلہ نہیں ہے جیہڑا تسیں آکھو غلے پئے نیں تے ملنگ بیٹھے نیں۔ ہر بندہ اپنا مزدوری کر کے کھا رہیا ہے، کوئی دربار تے ڈیپینڈنٹ کوئی وی نہیں۔ تے بڑا مزہ آیا ایتھے بہہ کے۔ اگوں وی دل کردا بندہ آوے۔ پچھے اوہناں نے قبرستان واسطے جگہ چھڈی اے، اوہدے وچ کافی جیہڑے مسلمان ہوئے نیں، اوہ فوت ہو گئے نیں، اوہناں دے ناں لکھے نیں۔ جیہڑے اوہناں دے اسلام توں پہلے سی اوہ وی لکھے نیں، جیہڑے بعد چ سی اوہ وی لکھے نیں۔ تے شکر اے اللہ دا، کوئی ایسی چیز نظر نہیں آئی۔ الحمدللہ مزہ آیا آ کے۔ اللہ دے نیک بندے سی۔ تے انشاءاللہ زندگی رہی تے فیر چکر لاواں گے کدھرے۔ تے تہانوں اگلے وی لاگ دے وچ اسیں جیہڑے بابا جی ملے نیں، اوہناں دا وی انٹرویو سنا دیاں گے، تاکہ تہانوں اوہناں دی زبانی سمجھ آ جائے۔ تسیں آپوں وی اوہنوں ٹرانسلیٹ کر سکدے ہو، اور جیہڑی کوئی کسر رہ گئی اوہ انشاءاللہ نسیم بھائی نوں کہواں گے، اوہ پنجابی وچ خلاصہ دس دین گے۔ تے انشاءاللہ زندگی رہی تے اگلے وی لاگ چ ملنے آں۔ اگر کوئی گل بات بری لگی ہے تو معذرت، اچھی لگی تو لائک، شیئر اور سبسکرائب کرو۔ اللہ حافظ۔ سيدنا ومولانا محمد۔